میں دکان والی بنی ہاں۔ لایا ہویا۔ لائے سی نا نیاز۔ پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا۔ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو دیکھیں جی، بارش دے نال نا اسی شاپر لایا باہرلی سائیڈ تے نا، کیونکہ ادھروں دی نا ہوا وغیرہ نہ جاوے کمرے چ۔ اور میں بیٹھی ہاں، انتظار کردی پئی ہاں کہ اللہ تعالیٰ دھپ کڈھ دیوے اج وی۔ چلو میں تھوڑے کپڑے دھو لاں۔ یہ دیکھیں، اج میرے کپڑے ماشاءاللہ کافی جمع ہوئے دھون والے۔ اور دل نہیں کرن ڈیا دھون نوں۔ چلو ایہہ تھوڑی دھپ نکل آئے گی نا، تے فیر سردی گھٹ جاندی ہے، فیر ایہہ کہ کم کرنا ذرا آسان ہو جاندا ہے جی۔ اور دیکھو میں کیویں چادر لپیٹ کے بیٹھی ہوئی ہاں کہ ہن وی اللہ تعالیٰ دھپ کڈھدا ہے، ہن وی کڈھدا ہے۔ اور جی کپڑے دھونے آں، کیونکہ اج دے دھوتے نا سمجھو کوئی 4-5 دن بعد کتے جا کے سکنے آ، ہفتہ وی لگ سکدا ہے جی۔ چلو دھوتے ہون گے نا، آپے سکدے رہن گے۔ تے اک دھپ نکل آوے، ہوا چلن ڈئی، میرا نا حوصلہ نہیں پین ڈیا ایویں دھون دا، کہ اوہ نہ ہووے بدل جیہے ہوئے نیں تے بارش آ جاوے، بعد چ جیہڑے میں دھوتے کپڑے میں کتھے پاواں گی جی؟ برانڈے چ کیہڑے ویننے پینے نیں۔ چلو جی دیکھدے آں، انتظار کرن تے کردے پئے آں۔ چلو سورج نکلدا اے، اوہدے وچ نا ایہہ اے کہ تھوڑی جیہی سردی جیہڑی نا گھٹ جاندی اے۔ گھنٹہ وی دھپ لگ جاوے نا تے بڑا سکون ہو جاندا اے، سردی گھٹ ہو جاندی اے جی۔ اور جی بچے سکولوں بس آن والے نیں، تو میں کہیا چلو اپنا ولاگ سٹارٹ کردے آں۔ لان لگے آں جی گھر چ مستری۔ ایہہ دیکھیں جی، موٹو مستری بلایا ہویا اے۔ تو جی اسی ہن دروازہ لگے آں جی پٹن، ادھروں دروازہ پٹ کے پرلی سائیڈ تے لگاواں گے۔ ایویں ای اے جی؟ ہاں جی۔ چلو جی کرو سیٹنگ، فیر ادھرلی سائیڈ دروازہ کڈھ کے نا، کیونکہ ادھر زیادہ لوکاں نوں پتہ وی نہیں ہے بھئی ایہناں دی دکان ہے کہ نہیں۔ فیر ادھر ظاہر روڈ چلدا ہے، تے فیر کہہ رہے سی، اماں نوں پچھیا سی بھئی دروازہ ادھر لا لئیے، کہن لگے تسی فیر ایویں کرو بھئی لا لوو، کوئی مسئلہ نہیں، کیونکہ باہر والا فیر لاندے نا، کہندی باہر رہن دیو، ایتھوں والا پٹ کے آہ لا لوو۔ اور جی مستری صاحب بنا رہے جی پھٹا، یہ دیکھیں۔ ہاں، چنگا وا کہ چار پیسے بچے۔ مزدوری بچ گئی۔ اوہ تے گل وا کہ چار پیسے تہاڈے بچے۔ ہاں جی، اک پھٹا تے بنیا، پہلے بنایا سی اور ایہہ ہن بنا رہے نیں، کیونکہ اتے پتیلا بالٹی پئی ہوندی دودھ والی، فیر چھوٹا سی۔ ایتھے ایہہ کہ چیزاں وغیرہ ایتھے رکھ لواں گے، ایتھے سیٹنگ ہو جائے گی۔ اگر توں بابا شروع کردا نا، تیرے نال نال آپاں وی شروع کر دیں۔ ہاں جی۔ جی ادھر چیزیں لگا رہے ہیں اور مما ادھر دودھ دے رہی ہے۔ ہاں جی، اج میں دکان والی بنی ہاں جی۔ آ جاؤ، جس نے دودھ لینا ہے بچوں، آ جاؤ، چیز لینی ہے۔ یہ ہے دودھ اور یہ ہے چیزیں۔ پھٹا بنایا نا ہن، ادھر آسانی ہو گئی ہے۔ ادھر دودھ اور دودھ والی بالٹی، پتیلا، آسانی نال چیزاں وغیرہ بچیاں دے ادھر چلنا۔ یہ لو بیٹا۔ اور جی میں ہن گوندی پئی ہاں جی آٹا، میں کہیا آٹا گوندھ لواں۔ اور اج بچے وی کہہ رہے کہ تندور اج کھلیا ہویا وا کافی دناں بعد، تے میں کہیا اج تندوروں ہی لوا لیندے روٹیاں۔ اگر کھلا ہوئے گا تاں وی ٹھیک ہے، نہ کھلا ہوئے گا فیر تے گھر پکانیاں پین گیاں۔ اور میں کہیا پہلے آٹا گن کے رکھ لواں۔ اور مہمان آئے سن، اور میں چائے شائے بنائی، چائے پیائی اوہناں نوں، کیونکہ ویسے تاں سردی ہے، سردی وچ تے فیر چائے ہی آ۔ اوہ چلے گئے نیں، ہن برتن وغیرہ دھوؤں گی۔ میں کہیا پہلے میں آٹا گن لواں، اس توں بعد جی برتن دھونے آں۔ ٹھنڈ جی بڑی ٹھنڈ اے۔ کپ تے ٹٹ گیا اک نا۔ اوئے جی، کپ ٹٹ گیا جی، نقصان ہو گیا۔ بس پتہ نہیں لگا، آپے برتن رکھے تے آپے برتن پرے کرن لگی تے اوہ کپ نال کپ وج گیا، تریڑ آ گئی۔ چلو جی، ایہدی وی اینی کو دیر زندگی سی، ختم ہو گئی۔ جیہڑا آیا اے کہندے اوہنے جانا اے، جیہڑا گھڑیا اے اوہنے بھجنا اے جی۔ ساڈی امی کہندے ہوندے سی، جیہڑا گھڑیا اوہنے بھجنا۔ تے میں کہنا، اوہ کی ہوندا جیہڑا گھڑیا بھجنا؟ کہنا کہ ہن برتن بنے ہوئے نیں مٹی دے، تے جنا چِر چل گئے، چل گئے، جدوں ٹائم آ گیا، ٹٹ جانے آ، تے بھج ہی گئے۔ میں کہنا، پتہ نہیں ایہہ کی گلاں کردے نیں۔ تے ہن سمجھ آندی اے کہ اوہ کی گلاں کردے ہوندے سی، ہن پتہ لگدا اے جی۔ ہن میں کہیا برتن دھو لواں، فیر بنانے آں جی روٹی۔ برتن دھو کے میں لے آئی سی۔ اور جی اج رکھ تا جی پھٹا ایتھے، جیہڑا ندیم نے بنایا سی نا، کہندا ہجے نہیں استعمال چ ہیگا، ہجے باہر، تے ہجے اندر رکھ لو۔ فیر میں کہیا ٹوکری نیچے پئی ہوئی اے، میں کہیا کہ چلو اوپر برتن رکھ دیندے آں۔ جے تہانوں ضرورت ہوئے گی، فیر میں کہیا تسی لے لینا۔ اور برتن ایہہ کہ نیچے فیر مٹی بہت اے، مٹی لگدی اے۔ اس واسطے نا میں ایہدے اتے چیزاں رکھ دتی، پتیلیاں وغیرہ۔ میں کردی پئی جی ایتھوں جگہ صحیح، سدھی پدھری۔ آہ لائے سی نا نیاز پور دے بوٹے، کئیاں نے کہیا بھئی اگنے نہیں، کیونکہ ایہہ تے ویسے سکے ہوئے آ۔ ایہہ کہ تسی اوہ لیا کے نا بیج، اوہ اگر اگاؤ گے نا تے اوہدے نال اگن گے، ایویں نہیں اگنے۔ تقریباً ایہنوں مینوں لگدا کوئی 20-22 دن ہو گئے لائی نوں، لیکن کوئی نہیں فائدہ۔ فیر میں کہیا فائدہ ایویں، جگہ وی اینی بھئی پٹ پٹ کے کیتی ہوئی اے ادھر ادھر ای، تے فائدہ ای نہیں اے۔ میں کہیا فیر بیج لیا کے نا فیر دوبارہ ایتھے گوڈی کر کے نا بنا لواں گی۔ فیر ایہدے کوئی ہور چیزاں وغیرہ وی لاواں گی۔ فیر میں اس واسطے نا پٹ دتی۔ میں کہیا ایتھے ہن پانی پونی مار دینے آں ایہناں نوں، پرے باہر سٹ دینے آں۔ کیونکہ فائدہ ای، اک چیز نا ہونا ای نہیں اے، اوہدا فائدہ ای نہیں اے۔ میں تے کہیا چلو ہریالی ہو جائے گی، لیکن اوہ نہیں ہوئی۔ فیر میں کہیا چلو ٹھیک اے جی، جگہ پدھری کر کے نا مٹی پانی مار دینے آں ایتھے۔ تے کافی جگہ نا کھل گئی، اتھوں ایویں لگن ڈیا جیویں کنا وڈا ویہڑا ہو گیا۔ اور صبح میں جھاڑو نہیں سی لایا کیونکہ سردی بڑی سی، اج دل نہیں سی کرنا جھاڑو لان نوں، اس وجہ توں ہن میں جھاڑو لان لگی آں۔ میں کہیا ادھر جگہ صاف کرتی، ہن جھاڑو لانے آں، جھاڑو لا کے فیر کردے آں جو ہور کم ہوئے گا گھر۔ دھپ تاں نکلی کوئی نہیں۔ میں کہیا ایویں کردے، ایہنوں کپڑے چ بنھ کے نا ہجے رکھ دینے بیٹھک چ۔ اللہ خیر کرے، صبح دیکھاں گے، دھپ نکلے گی نا، فیر دھوواں گے۔ اگر نہیں سی دھپ نکلی نا، تاں وی دھو لینے سی میں، لیکن ہوا بہت چلن ڈئی سی۔ فیر میں کہیا بھئی نہیں، اج نہیں جے دھپدے، اج ہجے بنھ کے رکھ دینے آں۔ اور انشاءاللہ جی صبح دیکھاں گے، کیونکہ باہر پئے رہے نا تے ایہناں نے ہور گلے ہو جانا۔ اس توں بہتر اے کہ ایہناں نوں بنھ کے اندر رکھ دینے آں۔ پتا منگایا، میں کہیا ویکھ تندور تے رش تے نہیں، کیونکہ کافی دناں بعد تندور کھلیا آ۔ کہندا مما کنے سارے آٹے پئے ہوئے آ، بڑا رش اے اج۔ فیر میں کہیا کافی دیر لگ جانی، تقریباً 2 گھنٹے کھڑا ہونا پینا، کیونکہ واری آئے گی تے فیر اے نا، جیہڑے آئے روٹیاں لوان اوہناں دے لگن گے، اس توں بعد ساڈی واری آئے گی۔ چل میں کہیا میں نا ایتھے پکا لینی آں اگ جلا کے نا۔ میں گھر ای لگی جی روٹی بنان۔ بس ہنے پک جانیاں وا۔ اگ دی دیر ہوندی اے، بس اگ بل گئی اے، فیر ٹائم نہیں لگدا روٹی نوں۔ اگ کھپاوے نا، فیر ذرا ٹائم لگ جاندا اے۔ ہن تے ذرا بلن ڈئی اے۔ اور جی اج سالن نہیں بنایا، اک تے سردی بہت سی، سمجھو کہ اج نا سالن نہیں سی بنان نوں، دل وی نہیں سی کرن ڈیا۔ میں کہیا جی اج منگا لینے آں جی، باہروں کوئی چیز منگا لاں گے۔ ندیم نوں کہاں گے اوتھوں لے آؤ، اج کچھ نہیں بنایا گھر۔ جی چٹنی، آنڈا شامی، یہ آنڈا شامی اور ایہہ ہے جی پیاز دا سالن۔ اور یہ ہے جی روٹی۔ ماشاءاللہ جی، کھانا ہو گیا جی تیار، شام دا ساڈا کھانا ریڈی اے جی۔ پیاز میں بنائے نیں، ماشاءاللہ مزیدار بندے نیں۔ خالی پیاز، کوئی چیز نہیں پائی، نمک، مرچ اور گھیو چ تلے نیں اور بہت زیادہ باہر کتے وی بھونکن ڈئے۔ تو جی آ جائے جس بہن بھائی نے کھانا کھانا اے، اسیں تے کھان لگے آں جی۔ اور جی میں دھو رہی ہاں جی کپڑے، کیونکہ کچھ میری ویڈیو کل دی سی، کچھ ہن اج دے کلپ ہوئے گئے اک دو، کیونکہ کل دھپ نہیں سی نکلی، اس واسطے کپڑے گٹھلی بنھ کے رکھی ہوئی سی۔ تے اج تھوڑی جیہی نکلی اے، اوہ وی سمجھو کہ مینوں لگدا 3 وجن والے ہونے نیں۔ تے میں کہیا فٹافٹ جی لیڑے دھو لئیے، تھوڑا موسم کچھ نا صحیح ہویا اے۔ شکر اللہ دا، بس دھپ چلے نیں۔ اور جی کافی بھین بھائیاں نے کمنٹ کیتا کہ تسی یوٹیوب تے وی آئے او، ٹک ٹاک تے وی آئے او، کم کردے پئے او، تے تہانوں کوئی فائدہ اے؟ فائدہ تے خیر سانوں کوئی نہیں اے، کوئی استاد وی نہیں اے تہاڈے کول، کیونکہ لوکاں دے چینل اینے اینے چلدے نیں، ٹک ٹاک لوکاں بنائی آ، بڑے کامیاب نیں، تسی تے لگدا اوتھے دے اوتھے ای کھلوتے جے۔ تے بھین بھائیو، تہانوں پتہ ای جیہڑے ساڈے استاد سی، جنے کو سانوں اوہناں نے دسیا اے، کسے نے وی سانوں پورا نہیں دسیا، ادھ وچ ای چھڈیا۔ تے بھلا ہووے اوہناں دا، کچھ کہہ ای نہیں سکدے اسیں اوہناں نوں۔ بندہ ویڈیو بناوے تے کی بناوے، کیہنوں کیہنوں جواب دیوے بھین بھراواں نوں؟ ساریاں نوں پتہ وا جو وی ہے وا، بس پتہ نہیں اوہ ہن کمنٹ کر کے چسکے لیندے کہ مزے لیندے آ کہ ایہناں دے حالات وی بدلدے نہیں پئے، اوتھے دے اوتھے کھلوتے۔ تے انشاءاللہ جی بدلن گے، حالات وی ضرور بدلن گے۔ کہندے ہوندے کہ انسان نوں نا ہمت حوصلہ نہیں چھڈنا چاہیدا۔ تے لگے آں، انشاءاللہ جی کامیاب ہوواں گے۔ تو جی اپنی ویڈیو دا اینڈ کردے، بھین بھائی فیر ملاں گے اچھا ہی ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔